مٹھا مدنی سیا لگاوی مٹھا مدنی سیا لگاوی جد سر تے موت سوار ہووے جے بت وچ روح سو سال وہا جے بت وچ روح سو سال وہا اتاں کوج کرن دا وار ہووے ہر سجن دا کرلاٹ ہووے ہر اکھ تے نیر ہزار ہووے میدان شدیق جند تان کے لے پہلا سائیں تے دا دیدار ہووے.